حمد و نعت سنان گے حافظ انس یوسف صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی. ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی. میرا نبی تو اللہ کائنات دا نبی. میرا نبی تو اللہ کائنات دا نبی. ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی. محدود جئی نبوت لیکن سونا آیا. محدود جئی نبوت لیکن سونا آیا. کائنات کا نبی لوگوں رنگ پر بن کے آیا. کائنات کا نبی لوگوں رنگ پر بن کے آیا. پکوان نبی پکوان نبی جنات کا نبی. میرا نبی تو اللہ کائنات کا نبی. ایک فرد کا نبی نہ ایک ذات کا نبی. ایک فرد کا نبی شان رسالت شان رسالت شان رسالت شان رب العالمین. ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی. سورج اور چاند تارے من دینے اس نسارے. سورج اور چاند تارے من دینے اس نسارے. وقوع بھی جس دی من کے کلمہ پہ آپ پکارے. پترا بھی جس دی من کے کلمہ پہ آپ پکارے. مننا پہ وے گدینو دن رات دا نبی. میرا نبی تو اللہ کائنات دا نبی. ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی. ایک فرد دا نبی نہ ایک ذات دا نبی. میاں مینا دا جلالے ساری دنیا چو بے مثالے. میاں مینا دا جلالے ساری دنیا چو بے مثالے. گل مقدرہ دی سناوا گل مقدرہ دی سناوا. آنکھیں حلیمہ میں واری جاوا. آنکھیں حلیمہ میں واری جاوا. سون مکھڑا تے سونی چالے ساری دنیا چو بے مثالے. میاں بنا راج والے ساری
मिसाले नैया बिना जलाले सारी दुनिया जो बेमिसाले। अस्सलामु अलैकुम।